پنجاب دا اپنا بوٹا بیری، ماشاءاللہ۔ بالاں نوں تاں واسطے بیری تے لے کے آیا واں کہ ایہناں نوں بیر کھان دے نال نال کنڈے وی نکے نکے چبھن گے۔ کنڈے چبھن دے نال ایہناں نوں حیاتی دیاں جیہڑیاں اوکڑاں، اوکھیائیاں نیں یا تکلیفاں نیں، اوہناں نوں برداشت کرن دا وی جیہڑا نا اوہ حوصلہ پیدا ہوئے گا۔ ایہہ اک ابتدائی ٹریننگ سمجھ لو کہ کس طرح جیہڑا اوہ پنجاب دی حیاتی دا بال جیہڑا اوہ بالپنے توں ہی ایہناں چیزاں دے نال جیہڑا اوہدا واہ پینا شروع ہو جاندا ہے کہ یقیناً بیری دے کنڈے جیہڑے نیں اوہ واقعی چبھدے نیں۔ اوہ بچے کہہ رہے ہن کہ ابو، کدی کنڈے نہ ہوندے۔ میں کہیا، جے کنڈے نہ ہوندے تے فیر تسی تے سارے بیر جھاڑ کے لے جانے سی ہتھاں نال ہی۔ سو ایہہ اک بالاں واسطے سکھیا وی ہے کہ چھوٹی عمر ہے، ایہناں نوں اپنی خوشی نال جیہڑا تکلیف جھلن دی جیہڑی اک عادت پکی ہوندی چاہیدی۔ اور اس دے نال نال جس طرح ایہہ بیری نوں جھونے مار کے، وٹے مار کے، سوٹیاں مار کے جس طرح بیر جھاڑدے نیں پئے، اس دے اندر وی اک مت ہووے گی کہ جیہنوں پھل لگدا ہے، اوہنوں ہور بہت ساریاں اوکڑاں وی جیہڑیاں نیں جھلنیاں پیندیاں نیں، لیکن اوہ اپنا پھل دین توں انکاری نہیں ہوندا۔ سو پنجاب جیہڑی کہ اک دیال دھرتی ہے، اس دا ایہہ رکھ بیری، ایہہ وی اک ایسے طرح ہی دیال رکھ ہے کہ جیہڑا وٹے کھاندا ہے، پتھر کھاندا ہے، سوٹیاں کھاندا ہے، پر اپنا پھل دینوں انکاری نہیں ہوندا۔ کیوں کہ پھل تقسیم کرنا اس دی جون وچ، اس دے جوہر وچ، اس دا سافٹ ویئر ہی ایسا گھڑیا گیا ہے کہ اس نے وٹے کھا کے وی پھل ہی دینا ہے۔ تے میں اج اچیچ نال بالاں نوں نال لے کے آیا کہ چلو تہانوں پھرا کے لیاواں۔ ایہناں نوں پتہ سی کہ اسی کسے پارک چ جاواں گے، لیکن پارک دی بجائے ایہناں نوں پنجاب دیاں زمیناں تے لے کے آیا واں اور ایہناں نوں ایہناں رکھاں دے نال شناسائی ہوئی۔ اور ایہہ خاص طور تے جیہڑا میرا خیال سی، اوہ سی کہ ایہناں نوں کنڈے چبھن گے اور اوہناں کنڈیاں دی ایہہ تکلیف برداشت کرن گے، کیونکہ بیراں دا وی تے سواد لینا ہے، بیر وی کھانے نیں تے نال کنڈے وی چبھنے نیں۔ سو ایہہ سارا کجھ جیہڑا اوہ نال نال چلدا ہے جی۔ رب راکھا۔